کی بنیا؟ سر نپ کے پیو آ۔ چھڈ دے منجی دا چکا۔ اتاں ٹھیک لو۔ اتاں ٹھیک ہے بھاویں نا۔ او جس نال وٹیندی پئی ہووے نا، ہاں، اسے نوں پتہ ہونا ہے۔ تے زکام تے بخار تے مینوں وی ہویا کھلا، میں وی تے برداشت کیتی نہیں ودی۔ اے اللہ۔ ایویں ہوندیاں نو۔ بھیڈاں نا کٹھیاں۔ ہاں۔ اک بھیڈ نوں کسائیاں نپیا۔ اللہ۔ کوہ سٹے اوہنے۔ اللہ۔ دوئی ڈردی وتی۔ اک واری انہاں مڑ نپ لیا۔ او اکھیں نوٹ گئی بھئی اج میرا وی ٹائم آ گیا۔ انہاں نپ کے من سٹی، من کے چھڈ دتی۔ جس ویلے من کے چھڈی نا، اس بھیڈ ویکھیا، اس آکھیا میرے اتوں اُن لاہی نے۔ اوہنوں مرن بھل گیا۔ ہاں۔ جس ویلے او نپے نا، ہاں، او چپ کر کے اکھیں نوٹ جاوے، اوہدے اتوں اُن لاہ لوے، او خوش ہو کے لگی وتے۔ مڑ ٹائم، اُن دا وی ٹائم ہوندا، جیویں جوانی the time ہوندا۔ ہاں۔ اُن the time جیسے لگ گیا، کسائیاں آکھیا پہلاں اینوں کوہ سٹیے، ہاں۔ اُن اس تے آمدی کوئی نہیں۔ اوہدے دل وچ ایہو رہیا کہ مینوں مڑ میری اُن لاہون۔ لاہون۔ ہالا۔ اوہنوں لمیاں کیتے اوہنے، ہاں۔ انہاں چھری پھیر، جیسے چھری پھیر گئے، اس کے دیا وساہ کے مار۔ ہاں۔ ایہہ جیہڑی بیماری ہوندی ہے نا، ہاں۔ بیماری چ ایہہ نہیں آکھنا چاہیدا بھئی آ ہن میں کھاک زکام ہویا، ایہہ ٹھڈ لگ گئی۔ کسے بیماری چ وی رب سائیں نا، اسیں کھلمے لگ گئے او بھیڈ واکوں۔ ہاں۔ ہر جس ویلے تکلیف ہوئی نا، منجی ملی، تے ذہن چ ایہو سوچیا، اُن لاہو۔ پتہ نہیں لگدا۔ کجھ کئی ہتھیں ٹورے نو، سمرو ہتھیں ٹورے نہیں۔ ہن مرنا تے اسی اک نہ اک دن ہے ہی سہی۔ ایہہ تے نہیں کہ اسی مرنا ہی کوئی۔ سیانی ہے۔ کی؟ ہلا او کیویں سیانی؟ او رنڈیپا کٹدی پئی ہے، ملوکھ ویندا پیا۔ تے میں کی کرنا؟ توں ہلتی زندہ بیٹھا۔ او بڑیے، آون والے دیاں دا سوچو۔ کی سوچاں آون والے دیاں دا؟ او پتہ ہی کی کریندی ہے؟ ہاں۔ سائیں دے جس ویلے پیسے آونے، ہاں۔ تھوڑے تھوڑے کر کے او سودے چ رکھی رکھنے۔ ہاں۔ بچتاں کرنیاں، گاڑ اس ککڑی رکھ لئیاں، انہاں دے سیالے انڈے ویچنے، ہاں۔ اس طرح او ککڑ لے لئی۔ تے مڑ؟ اوہدا دودھ ویچنا شروع کر دتا۔ اللہ ہی باغ لائے اس۔ ہر 6 مہینے بعد او وچھی کٹی لے کے کدیں دے سٹے، کدیں بکری لے کے دے سٹے۔ سائیں دا وی اس علاج کیتی رکھیا۔ پر تے توں مینوں مڑ کتنے اک دینا؟ دس، ہن تریے دن توں گھر بیٹھا، گھروں ہی پیسے نہیں لگدے پئے؟ او کجھ میں رکھے ہوئے آن تے گھروں لگدے پئے آن، ایڈی وی میں اجاڑی کوئی نہیں موں۔ میں گھر دیاں شئیاں بنینی آں۔ کل نوں کم آ ویسے۔ گل سمجھیا۔ ہاں۔ لڑ نہ پیا۔ میں لڑدی نہیں موں پئی۔ کوئی وچھی کٹی کدے لے کے دے چا تے اتھوں جے نہیں ہوندی تاں۔ تے لے کے میں دیونی کتھوں اے؟ میں تے گل کردی۔ میں جی ہن جی میں طبیعت خراب ہوئی آ، جے دمی نہ اٹھے میں مڑ کی کرے گا؟ اللہ نہ کرے واجد، ایہو جیاں گلاں نہ کیتیاں کر۔ توں اونج بھی بس سر نوں پیڑ چڑھ جائے توں ہمت ہار وینا۔ اور کر سر گھٹا، کجھ وی نہیں ہوندا تے۔ ایویں ہی نہ گلاں کیتیاں رکھیاں کر۔ ویسے نا تیرے جے کپڑے سوہنے لگدے پئے۔ حد مک گئی ہے، بھئی دھک نکی کھلوتی ہے۔ کپڑا جتی صحت نال ہوندا ہے۔ کپڑے جتی نال بندہ سوہنا نہیں لگدا۔ نہیں، بندہ بیمار ہو جاوے تے پرانے تے پاٹے ہوئے کپڑے پا کے تے منجی تے پے رہوے جی میں بیمار ہاں۔ بندہ بیمار وی ہووے نا، بندے نوں تاں وی صاف ستھرا رہنا چاہیدا۔ نہیں، بندہ کی پھرن وگ جاوے بیمار؟ پھرن وگ جاوے۔ کی اے کپڑے پا لیا، ہن شادی نوں اتنا عرصہ ہو گیا، میں کہا چلو۔ توں کم کرن دی ودی ہوندی یا گھر کوئی نہیں ہوندی۔ سکون۔ ایڈے سکھ نال میں سمنا۔ ایڈے سکھ نال توں سمنا۔ دل تے میرا انج کردا پیا نا۔ کپڑے نا ویسے نا، میں کہا ہن شادی ہو گئی تے پر ڈھا چھڈ کے نہ رکھ رکھ کے کرنا انہاں کپڑیاں نوں۔ میں اپنے بالاں دے۔ بالاں دے؟ تھوڑے گٹے۔ او اللہ میرے بال، اللہ پاک دیوے تے سہی تے بالاں نوں نویں بن جاسن۔ کی بالاں کن اسی او رکھنے ہیں؟ تیرے میں چولے رکھے ہوئے ہیں۔ جس ٹائم بال ہو گئے، انہاں نے آکھساں تیرے پیو دا چولا، ٹھیک نہیں؟ ہن سکون آندا پیا؟ ہاں، ساڈے بوہے تے کتے ہی بہوں ہوندے۔ بہوں کتے نہیں، کتی سوئی ہے، اس چھ گلورے دتے نہیں۔ اگے آ نہیں پنج چھ تے ہور ڈھیر سارے ہو گئے نہیں۔ کتیاں تے بہوں نہیں گال۔ وے اونج گال کیتی، گلورے میں بہوں نہیں، ویکھے۔ کی ویندی؟ میں؟ ہاں۔ میں گلورے پرسوں ویکھے، ڈھیر سارے نکلے ودے آ نگورے چوں، تے میں تاں، میں تے کوئی چل، اک تینوں میں گل۔ ہاں۔ کسے دا عیب ویکھے نا، اس تے پردہ۔ یار، اے توں آندی اے تینوں پئی کرینی آ تے اگاں نہ دسی۔ اے چھڈ دے۔ تے میں گل ہی تے نہیں کیتی، میں تے کسے دی گل ہی کوئی نہیں کیتی، نہ میں کسے دی کوئی چغلی چائی اے۔ اے تے صرف انہاں گلوریاں دی گل ہوندی پئی، توں ہر گل کیوں پٹھی لے جانا ہے؟ پٹھا جمے ہویا۔ پٹھا، اے کدے جاؤں؟ اے ہن تیرے سر نوں پیڑ اے تے ہن باہر کدے جاؤں؟ توں آکھے بیمار ہو جاواں تے پھرن وگ جاواں، ہن کدے پھرن جاؤں اے؟ باتھوں لے آؤں، باتھوں۔ ہاں۔ او ایتھے بنھ میری اکھی تے۔ ہالا۔ باتھوں بنھ۔ باتھو جیہڑا میں آپ جانی آں، ایتھے نیڑے کھلا۔ توں مینوں باتھو لائی ودی ایں، باتھو بنھن دی گل۔ نہیں ڈھولی، میں ہنے جانی آں، میں باتھو لے آنی آں۔ ڈھولی چ آکھیا۔ ہاں، تے توں وی تے ڈھولی مولی آ کے رولا مکا نوں چھوڑ۔ ڈھولی پٹولی میں۔ ہاں، ہن ویکھ طبیعت صحیح ہون ہو گئی۔ نمونے جے، ایس واسطے نہیں میرے نال گلاں چار کیتی رکھیا کر، تے طبیعت فریش راہسی تیری۔ توں جس ٹائم میں بولدا نوں نا، تاں ہی توں بیمار ہو جانا ہے۔ چاچا ریاض۔ ایتھے ہی پیا رہنا، کوئی باہر نکلیا کر۔ نہیں چاچا، طبیعت تھوڑی جی خراب ہی سو، ٹھیک ہے، بیٹھا نہیں۔ کوئی باہر دی وی سر خبر لئی کر۔ باہر نکلاں تے سر خبر لواں، کی ہویا؟ کوئی نواں چند چڑھ گیا؟ نویں چند توں تو میں نا دنیا اخیر تے اپڑ گئی ہے۔ کی بنیا؟ اوئے آ اماں نہیں؟ ہاں۔ علی دا۔ ہاں۔ او لگے ہوئے نہیں کماند تے۔ ہاں، او لمبراں والے۔ لمبراں والے۔ میں وی کماند چھلدا پیا۔ ہاں۔ تو چھوہر گئی پیشاب کرے۔ کہناں؟ اچھا، مڑ؟ او مینوں تو نہیں پتا بھی کنہاں دی ہے۔ او گئی کماند وچ پیشاب کرن۔ ہاں۔ تے مگر چھوہر وی وڑ گئی۔ ہن اللہ جانے انہاں دی کوئی پہلے سیٹی ہائی یا رلی ہوئی یا کی وجہ لگی ہوئی۔ انہاں تے جناب جی او چھوہر نوں لئی پھد مار مار۔ تے کی، اے کیویں بنیا، کیویں، کی ٹائم دی گل ہے؟ تے تھانوں کائیں دسی ساری گل؟ جیڑھا ہے نا تلو، ہاں۔ اے شیطانگی تلو دی۔ او شودا کھپدا رہیا بھی میرا گناہ قصور کوئی نہیں۔ چھوہر وی آکھے بھی میں اینوں جاندی نہیں۔ او وی پٹدی رہی ہے۔ اس بھائی میری وی ایویں شیطانی کیتی آ۔ اچھا بھائی، اے کمیٹی لین گیا ہویا، بجلی وگ گئی۔ اے کتے ویندا پیا تے اس جان کے تے محلے دے وچ حال ہے چ گھتی تے میرے بھرا نوں ہی اس مرایا۔ آ گئی سمجھ؟ ہاں۔ تے میرا دل انج اے بھی اینوں اک واری میں ٹکراں تے اینوں آکھاں انسان دا بچہ بن۔ پر تھیں والے چپ کر جاندے نے۔ نہیں، ماجد، کیڈی غلط حرکت کیتی تلو، ایڈی شیطانی لا کے۔ اے کوئی پردہ دین توں بجائے ویل اے شروع توں ہی ایویں آئی آ۔ سارا دن اک عابد آئی آ۔ ہاں۔ اک اے، اک نورا صاحب، اے نہ پتہ کی کرنا۔ ہاں۔ انہاں تھیں دے بندیاں نوں لڑاون دیاں ترکیباں سوچنیاں نکیاں نکیاں۔ کسے دا کتا لکا لینا۔ ہاں۔ ہٹ کے عابد نوں گھلنا بھی توں جا کے آکھ تیرا کتا فلانا لکائی ودئی۔ انہاں دے گھر کتا چا بنھنا، جس اس پچھن جاونا، کتا برآمد ہو جاونا، انہاں آپاں تے بھڑ پونا۔ اے واجد، توں انہاں گلاں چھڈ۔ او مار مار کے تے جیڑھا ماریا انہیں، ہاں۔ الٹا الٹا اوندا نک وی شودے دا وڈھ چھڈیا انہیں۔ چھوہر دا؟ چھوہر دا۔ اوئے ہوئے ہوئے۔ میں تو اس ویلے ایڈا پریشان ہاں۔ تے نہیں نا کجھ آکھیا؟ چھوہر نوں تو کجھ وی نہیں آکھیا۔ پر اوہدی تھوڑی ہو گئی جیڑھی او عزت اوہدی ساریاں دے سامنے لہہ گئی۔ اس توں وڈی اوہدے پلے کی رہ گیا؟ بیچاری ہو سکدا راہ جاندے لگی ہوسی تے آکھی ہوسی میں کماند چوں۔ ہاں، ہو جاندا۔ میں وی تے تینوں پتہ اکثر کر لینی آں انج۔ دیکھ لے۔ توبہ میری، شکر ہے ماں۔ اس نوں نا جتنا تک کسے مت نہیں نا دیونی، اس چھوہر کھلوونا کوئی نہیں۔ اوئے ہوئے، بڑا ہووے تلو تیرا، کیڈا تو تے ظلم کر چھوڑیا۔ سنا، مس کالاں آئیاں پئیاں۔ بھلی اگلے دن تیرے ال 10,000 روپیہ کرایہ ہے، کی کریندی پئی اوتھے؟ خیر خواہ تے نہیں بنی ہوئی لوکاں دی؟ بھئی آ اوتھے بہہ کے آکھی میرا بھرا بڑا امیر ہے تے میرے بھرا کول بہوں پیسہ ہے۔ تے اودوں بھرا میرا گھلیندا پیا۔ تینوں میں آکھیا وی آ بھی 15 اک دن ہن اس نال کڈھی۔ او بھالی، او وی دودھی نوں آکھے آن تے دودھی دے گیا پیسے۔ ہن دودھی پیسے دیونے نے، مڑ اس آکھیا 15 دیاں توں بعد۔ اگوں بل آ گیا ہے۔ ہن او وی تاں گزارا کرنا ہے۔ او میری بہن، تے اتھوں کوئی نہیں پیارے۔ اک تاں جس ویلے روون لگ جانی ہے نا، بھئی ابا مر گیا، تے میں ابے والی کے کسر تیرے نال چھڈدا؟ کیڑی شے ہے جیڑھی منہ چوں کڈھینی ہے تے میں نہ کرینا؟ کیتے کرتے تے پانی پھیر چھڈینی ہے۔ چھٹیاں ہو گئیاں۔ کتنیاں؟ اچھا، توں انج کر، میری گل سن۔ بھالی آون جاون دا وی ڈھیر سارا کرایہ، ہن 3000 روپیہ ہک سائیڈ دا پے جاندا ہے، آون دا تے 3000 جاون دا۔ 6 ہو گیا۔ 6000 ہو گیا، 1000 روپیہ تیرا اونج خرچہ ہو جاندا ہے آون جاون دا، 7۔ توں انج کر، اوتھوں 3000 روپیہ ہاسٹل والیاں چ دے۔ تے اوہ جیڑھے دیہاڑے نا اتھے میری بہن سکون نال کھا کے، میں اٹھ بٹھ بندہ۔ تینوں پتہ ہے بھی کدوں دیا نکلیا کدیں ہی لگ جانا۔ آ تے کبڑی وی کوئی نہ، میں ایہو آنا، میرا خواب ہے۔ بھئی میری بھین ڈاکٹر بن جاوے۔ چلو کسے دا تاں چنگا ہی ہووے نا۔ آہ، تیری ایہی آ شوق، میں پولیس آلی بناں، میں پولیس آلی بناں۔ او میری بھین جی، اللہ حق حلال دی دیندا رہوے نا، تاں او وی تینوں اللہ پاک ساہ تنخواہ دیسی۔ ہن توں اودے آکھ رکھی کھلی ایں بھئی ہر پاسوں ٹیکا لائی آؤساں۔ کملی نہ ہووے تاں۔ ہلا تے دسو، پھپھی آئی آ اگلی راتیں وی، تے پھپھڑ اوہناں بڑا ترلا ماریا ہے، آکھے سانوں توں کر کے دے۔ میں آکھیا بھئی جتن تائیں او پڑھدی پئی ہے، میں اتن تائیں اوہنوں مجبور نہیں کرنا۔ ہن جیویں بھین میری ہے، تے میں تیرے آکھے توں پہلے اس گل تے نہیں آیا۔ نالے پتہ ہی کی ہے؟ ہاں۔ چلو، اوہدا وی پتہ لگ جاسی، باہر جو گیا ہے۔ ویہنے آئے نا، آہندے یو کے دے وچ پہلے اوتھے بندہ پکا کریندے ہن، نکاح ٹھکیندے ہن، پتہ نہیں اوہدے نکاح ہن کہ نہیں، پکے دی گل سنی ہے۔ جے اوتھے پکا ہو گیا تاں ہو سکدا ہے بھین کے کوئی نہ آوے، مینوں کیہڑی لوڑ ہے بھین نوں اجاڑ کے باون دی؟ میں تاں کریساں، جس ویلے اودوں ہٹ کے آ گیا، بھئی ہن میں جی اودوں آ گیا، میں بس کیتی ہے کمائی دی۔ تیرے اتن تے پڑھائیاں تے کورس شورس مکمل ہو جاسن، مڑ سارا کر لیساں۔ تے نالے گل سن، پچھدی پئی آں لڑائی دا، میلے آلی دا۔ بھالی انج ہویا بھئی اسی آئے لگے تے میلے دے وچ لگدیاں نہیں رہندیاں باہیں اک دوئے نال، کوئی ایڈی قیامت آ گئی آ۔ او میں ایں کر کے، تینوں پتہ ہے میری عادت ہے، میں چادر چھنڈ کے اتے کھڑینا۔ او میں چادر چھنڈی ہے تے اوہنوں ارک لگ گئی ایتھے۔ اس مینوں ہٹ کے آکھیا کہ انھا ایں توں، ویہدا کوئی نوں پیا؟ میں آکھیا دیر چا گل جئی نہ ہووے تاں۔ او میری اتنی کرنی تے اس چاٹ جاندی کیتی ہے۔ بس یا اس چاٹ ماری ہے میرے نال آ کوکو۔ کوکو نوں میں آکھیا لپ لے اینوں۔ اساں تاں مڑ اوہنوں انج بنایا ہے نا، جیویں آ چار کتے لگ جاندے نا ہک رچھ دے اتے۔ اساں تاں مڑ اوہدا بودا بنایا انج۔ مڑ جیہڑا میں اگلا کیتا ہے تینوں میں نہیں دسیندا، جس لے آئیوں پتہ لگ جاسے۔ میں اوہدا سوہنا کر چھڈیا۔ چلو ٹھیک ہے، پڑھائی میری بھین عقل نال کرو، تے اے نہ ہووے بھئی بلکہ میری پگڑی اس آکھیا ڈھائی بیٹھی ہوویں، کوئی میرے ولوں ویکھیں۔ چلو ٹھیک ہے، آیا بیٹھا بیلی میرا، میں اوہدے نال ہن گل بات کر لواں، تے اپنا دھیان رکھیں، میں پیکج تیرا لوا دیساں۔ تے ویلے نال سیں گیا، اے راتی 1 وجے تائیں جیہڑیاں مس کالاں تے میسج ٹھوکی رکھنے نا، بندے دی نظر وی گھٹ جاندی ہے تے بندہ بیمار ہو جاندے۔ ہاں، اپنی صحت دا خیال رکھ۔ دمی اٹھی کے چاہ نہ پیتی، اک گلاس جوس دا بنوا کے پی لیا کر۔ توں ہے لاڈی۔ چلو ٹھیک ہے، اپنا دھیان رکھیں۔ کون چھوہر، بھین آ؟ بھین آ، اوہدے تینوں پتہ نہیں بھئی پڑھدی ہے۔ ہاں، او تاں مینوں پتہ ہے، او جی نا۔ ہاں۔ جیویں گلاں بڑیاں نا تیریاں سندا۔ ہاں۔ آہندے بندے، واہ تلو، واہ۔ اخیر نہیں ہو گئی۔ آئے بھائی، واہ تلو، واہ، تیرے میں پیا نا۔ اس چاٹ دا بدلہ انج لیندے ہی، نک وڈھایا ہے نا۔ کیا بات ہے۔ پچھلی زندگی اے نک لے کے کسے لامے نہ ٹرسی، بوڑھا ہو کے رہسی۔ حقیقت گل ہے تلو، اپنی اک چاٹ دا نا مل توں اخیر پا چھڑیا۔ ہیں؟ بڑی شیطانی کیتی۔ مینوں پتہ وی آئی بھئی بے قصور ہے۔ او تاں سارے بندے پئے آہندے نو بھئی بے قصور ہے۔ او انج پچھوں وڑی کماند نوں باہروں میں۔ ہاں۔ یا اے لتھا ہے تے میں آکھیا اج چس بن گئی۔ اے لتھا ہے تے میں کوک جاندی کیتی۔ ادھر لگے ہوئے ہن کماند والے۔ ہاں۔ انہاں نے میں للکاریا، میں کہیا کاپا لئی آویا۔ ہلا۔ انہاں نے آ بھئی سپ ہے۔ او آ گئے نے سنا، میں کہیا آ اے گل۔ نہیں، اے دسو بھئی جیہڑی وٹ تے چھوہر لتھی ہے، ہاں۔ باہروں ہوویں۔ ہاں۔ اے وی اسے وٹ تے گیا۔ وٹ تے نویں تقدیر لا آندا ہے۔ اوئے ہوئے۔ ہن اگلا جیہڑا کم ہے۔ ایتھوں آہندے پئے نک وڈھیا ہی نہیں۔ میں آہنا رن دا وی لاہ چھڈدے، تلو نوں تاں چساں آونیاں۔ ہاں۔ اچھا، ہن اگلا جیہڑا پروگرام ہے، اگلا پروگرام اے ہے بھئی عدنانی موچی ویہدا پیا۔ چنگی طرح۔ ہیں؟ چنگی طرح۔ اس جناب اک واری کی کم کیتا بھئی، دریس تے اسی اکٹھے ہو گیا سی۔ ہاں۔ چھوہر اک آئی ہوئی ہووے۔ میل۔ میل۔ ہاں، انہاں دی بلادری دی۔ قومی۔ جیویں تھیاں دے وچ اسی جاندے آں دریساں مریساں تے۔ ہاں، اوندے کیہڑا منہ تے لکھیا ہویا وے بلادری دی ہے جو وی۔ مینوں نہ پتہ۔ میں دوہڑا آکھیا۔ دوہڑے توں بعد پنجابی میں لائی ہے طالب حسین دی۔ کیہڑی؟ کلیاں گزارے ساڈے ہوندے نہیں، کوئی تاں ڈساوے میرے یار نوں۔ اچھا۔ اتنا تے او کتھ تے چڑھ آئی۔ اس میرے ولوں ڈٹھا ہے، میں اوہدے ولوں ڈٹھا ہے۔ اے خنزیر ویہدا پیا۔ جس لے نیل میں ڈٹھا ہے نا، اے لگا گیا، اس جا کے اوہدی چنگی لائی۔ اس اپنی رشتہ دار دی۔ اس دی لا کے تے اوہدے پیو نوں چا دسیا، اس اوہنوں ماریا اوتھے۔ اچھا۔ سارا کم میرے کول۔ ہٹ کے اوہدا پیو جناب اس میرے گل گھت دتا۔ اس آکھیا، چھورا، اج توں بعد اے تیرے کو مامے دے پتر دی شادی ہے یا پتریر کسے دی ہے؟ دلیا، بے غیرتیا۔ خبردار اج توں پچھے ایدے آیوں تاں۔ اس بھائی میری چنگی بندیاں چ لائے۔ بےعزتی تاں میں پچا گیا ہوں کیونکہ۔ پر میں اک نا دل دے وچ اک وعدہ کیتا بھئی جدوں تلو دی ہنوں ہیٹھ آیوں نا، ادوں تیری ہڈی وی میں انج کر کے پیساں بھئی معلوم ہوسی بھئی ایہہ پھوگ بن گیا، جیویں سیب دے چھلکیاں دا بندا۔ تے پیڑ چھڑ۔ اس تے ہن میری اگلی اکھ ہئی۔ تے سنا توں کیویں کیویں آیا؟ میں تے ایہو تیرے کول پچھن آیا، میں کہیا کیڈی توں شیطانی کیتی ہے؟ آ مڑ اتھائیں بہہ کے گپاں لینے آں، آ جا۔ پچھ لینی آں۔ او میں واجد نال جا کے گل کرینی۔ کی ہے؟ کی ہوونا واجد بھرا؟ ہن بنیا کی؟ مینوں ایہہ دس، میں جو تہاڈے گھر آمدی وینی آں، میں جو تیری رن دی سہیلی آں پئی۔ بے غیرتی آ، میری بہن لگی آں۔ ہاں۔ تے تلو دا کی حق بندا ای ساڈے گھر آئی پرانی دے اُتے الزام لواونا یا اوندی عزت لیلام کرن دا؟ ہیں؟ اچھا، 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 ایہہ جیہڑا کماند والے رولے دے وچ۔ کداں ایہو جیہڑا چھوہر نہیں وڑیا کوئی، تراکولا نے، مینوں تاں اوندا نہیں پتا۔ او سنیا میں۔ اوندے نال ضد مارن دے مگر میری پتریر دی زندگی اس تباہ کر چھڈی۔ ایہہ جیہڑی اگوں چھوہر آ، تیری پتریر آ؟ ہاں، کداں ہی میلے تے انہاں دا پیا ہی رولا۔ کیہدا؟ تلو دا تے او چھوہر دا۔ اچھا، ہاں، ایہہ گل تاں میں ساری سن بیٹھا۔ تے اوندے نال ضد ماری سو۔ ہن مینوں ایہہ دس، تہاڈے گھر چ کوئی آوے پرائی چھوہر، تے اوندے تے ایہہ الزام لگ ونجے، کیڈی شرم والی گل۔ اس بے غیرت نال گل کوئی نوں جا کے کیتی، مڑ توں ایہہ کی میں کیتی اے۔ ہاں۔ مینوں پیا آہدا جیہڑا نہیں اوندا کر لا۔ مڑ میں میرا بھرا کتھے جاواں؟ میرے سر تے کیہڑا بھرا بیٹھا ہے؟ ہیں؟ تے کہ سدیا نوں مینوں بھرا۔ مڑ تے ادھر میں آمدی پئی آ موں۔ میں کہ تیرے نال جا کے گل کرینی اے، ایہہ تے کوئی نہ عقل وچ گل پا۔ بہت چگل بندہ ہے یار، عام جئی گل نوں لے کے تے۔ چگل نہیں، بہوں وڈا چگل ہے۔ تے او پرائی دھی بہن یار، او جو بوہے تیرے تے آئی ہوئی آ۔ ہاں۔ او کی سوچسی گے، او تاں مر گئی بیچاری۔ ہاں، اینوں ایہہ شرم کائنی آئی بھئی ایندے تے وی جوان بہن بیٹھی ہے۔ او وی ایندے کول کوئی نہیں رہندی، او وی باہر رہندی۔ او نہ، کسے دی بہن ماں دے بارے اسے تاں گل کردے کوئی نہیں۔ نہیں سے کر سکدے نا۔ ہاں، دل ہی نہیں کریندا، دل ڈردا ہے، کیوں کریے؟ کیونکہ پتہ ہے ساڈے گھر بہناں ہن۔ سانوں گل کریندے باقی شرم آندی ہے۔ تو کوئی گل کیتی جا کے بھئی تو کیوں ظلم کیتا میں؟ میں کیتی ہے۔ میں کہ کیوں کیتا ہے؟ جیہڑا میں تاں اوندے نال ضد مارن پچھے، چھوہر دی ضد مارن پچھے کیتا ہے۔ تے میں کہ تینوں کی لوڑ ہے میری پتریر او اک سوانی دی زندگی تباہ کر سٹی چھوہر اک دی۔ ہاں۔ پہلے جنے میں سدیا ہے۔ ایہہ کی رناں والی لڑائی ہوئی؟ ہاں، جنے ہک منوں وڑی ہے تیری پتریر، دوئے منوں وڑیا ہے چھوہر۔ جنے مڑ میں سارے جنے تے وڑیا وی آ تے اونوں کی تکلیف آ؟ اوئے، اوندے ضد ماری ہوئی اس چھوہر نال، لڑائی ہوئی ہوئی ہے نا۔ ہن تباہ کرنا چاہندا۔ چلو، انج کر، توں ہن اوہدے متھے کوئی نہ لگ۔ میں لگدی نہیں آں۔ صحیح، کیوں ظلم کیتا سی؟ میرے اس بندے متھا مکرو کر چھڈیا۔ میں تینوں ویکھنا ہی نہ برداشت کراں۔ میرے کی ہتھ پلے عزت آئی۔ اچھا میری بہن، میں جا کے نا گل کرتا ہوں۔ ٹھیک ہے۔ کی رولا ای اج او؟ او کیوں پھرکن لگی ہوئی ایں؟ تاں کڑمی ہوندی اے۔ ابا دسیندا ہا بھئی کھبی اکھ وی کڑمی ہوندی اے۔ ودا تلے خان؟ ودا ہاں۔ ہن کھا لو، ہن پچھاں ہٹ کے کھلیاں ہو۔ کی حال ہے بھائیا؟ ٹھیک ہاں تے۔ خیری خیری۔ آئے کی نا؟ آئے۔ ایہہ ڈھور ہن۔ ہائے؟ تو کون؟ میں انسان ہاں، تینوں دسدا نہیں پیا؟ فرق کی ہے وچ؟ چنگا بھلا فرق ہے، جانور تے انسان دا فرق کیوں نہیں ہوندا؟ نہیں، کتنا اک فرق ہے؟ ڈھیر سارا فرق۔ چار لتاں نو دیاں۔ ساڈیاں دو بنائیاں، دو آئے رلائے، چار ہی بندیاں۔ تے گل گھما پھرا کے کردا پیا، توں گل کر۔ اکھیں وی رب انہاں نوں دتیاں، نک وی دتو نے، دل وی دتو نے، کن وی دتو نے، صرف سمجھن دی اس کوئی نہیں دتی۔ عقل رب نہیں دتا، تیں تاں رب عقل دتا۔ اپنا ویر کماون واسطے کسے دی دھی بدنام کر سٹی۔ مطلب؟ او تینوں کوئی نہیں پتا؟ کیہڑی گل؟ میرے کول مطلب پچھدا پیا توں۔ او تے ایڈا اوکھا کیوں ہوندا پیا؟ توں گل بندیاں طرح میرے نال کر، تینوں کی رولا کی ہے؟ کیوں اچھلدا پیا توں؟ تینوں پچیائی وی کوئی نہیں آندی پئی۔ کیہڑی شے دی؟ جیہڑا چھوہر نال کیتے تے چھوہر نال کیتے، جیہڑی او سلمان رشتے نال۔ ہاں، ہن آئی ساری سمجھ۔ صحیح ہے۔ صحیح ہے بھائی، صحیح ہے۔ ایندا مطلب ہے بھائی توں سلمہ دا سفارشی ہو کے آیا کھڑا ہے۔ میں سارے تھیں دا سفارشی ہاں، او تھیں دی آ پرانی۔ اچھا۔ آ گئی سمجھ؟ تے سارا پرانی آ، تیری بہن تاں کائی نہ، نہ پرانی آ۔ کیوں پرانی آ نا، تو میری بہن ہی آ، ایویں کر لے۔ اچھا، تے پچھاں ہٹ کے تھوڑا جیہا گل کر۔ توں اتنا دماغ تینوں میں کہنا بھئی پچھاں ہٹ کے گل کر، تینوں کوئی نہیں پتا بھئی توں کھلا کتھے۔ تے دماغ نہ میرا شارٹ کریں۔ ویہندا کی ہے؟ یار، میں تینوں پیا آہنا بھئی دماغ نہ خراب کر، توں گل کر ہن، چاہندا کی ایں؟ ایہہ گل کر۔ معافی منگنی اے اوہدے کولوں جا کے۔ ہور تاں میں کیہدے کولوں؟ دل تے میرے انج آ، ہاں، بھئی اوہدا نک وڈھیا نا۔ ہاں۔ تے تیرا میں کن دوبارہ گل کیتی آئی نا، تاں میں تیرا خون پی جاساں۔ ایہہ تینوں میں گل دس، کھلو توں وڈا ایڈا کجاک۔ توں وی کجاک۔ کجاک۔ ایہہ توں۔ میں تینوں بوہے تے کھڑا۔ ایہہ ہے۔ میں تیرا راہ لے چھوڑنا وڈے وڈے بدمعاش دا۔ توں مٹھ کھان دے نوں۔ گھر آ کے توڑ، دلیا۔ توں دلہ نوں، تے بے شرمیا تے بے غیرتیا۔ توں ہٹ کے رناں وانگوں لڑدا ایں۔ ایں مرداں نال۔ میں تینوں ویکھ لیساں۔ ویکھ لیساں میں تینوں۔ مرداں وانگوں لڑے نا، میں تینوں دساں۔ پر تیرے چ غیرت ای کوئی نہیں۔ ہن توں کسے دی جیہڑا اے نا بدنامی لاویں کسے دی، میں تینوں دسیساں۔ لکھ دی لعنت اے تیرے جمن تے وی۔ توں انسان ایں؟ پرائی دھی بھین نوں توں موڈھے تے رکھ کے تے دیا وٹ کے توں بھونکیا تے کتے وانگوں۔ وگ جا۔ میں تینوں پیا آہنا بھئی وگ جا۔ دعا کر توں میرے متھے ای نہ لگیں مڑ۔ میں تیرا ساہ پی جاساں۔ جیہڑے تھیں دے گولے ہاں، او آ کے میرا گریبان پھدن۔ میں نا، شکر کر میں تیرا صرف گریبان نپیا ای۔ تے شام توں پہلے۔ اچھا۔ سلمیٰ کول جا کے توں معافی منگنی۔ صحیح۔ جے نہ منگیا ای نا، میں تیرے نال او کرساں بھئی توں ویکھسیں تیرے نال ہویا کی۔ ہاں، ویکھساں، میں ویکھساں بھئی میرے نال اگے تاں مینوں ٹکریا ای کوئی نہیں۔ توں رن ایں۔ تینوں کوئی وی نہیں ٹکریا۔ آ جا کم کر، تیرے رنگے بندے میں بڑے اس آکھیا ویکھے نو۔ چل نکل ہن گھر۔ تیرا کسے بندے نال واہ ای۔ اوئے واہ، توں چل آکھیا نکل ہن گھر، جا۔ میں تینوں آہدا نہیں پیا۔ میں پیا آہنا بھئی وگ جا۔ معافی منگنی اے اس کول۔ معافی منگنی اے۔ نہیں تے او نہ ہووے میں تیرے گل پٹا گھت کے۔ توں عاشق ایں، پٹا گھت۔ بکواس بند کر۔ وڈا پٹیاں دا گھت۔ زنانیاں ویکھ، تم تاں ویکھ لیندا۔ تم تاں ویکھ لیندا۔ وڈا عاشق ہو۔ ہن بکواس کوئی نہ کریں۔ میں تینوں آکھیا۔ میں تیرا لہو پی جا۔ او نو ہے نا۔ او نو۔ تینوں پیا آہنا بھئی مینوں چھڈ دے۔ ہنے ختم۔ اچھا، چھڈو نا۔ چھڈ دے میں نا۔ اچھا، ہنے تو صحیح۔ ایہہ تے ہنے ختم ہے نا۔ چھڈ۔ توں ہے کتنا ہے بندہ؟ بابا جی، چھڈ تاں سہی یار۔ اے بابا، میں چھڈنا تاں ای۔ اینوں آکھ شام توں پہلے پہلے اوتھے سلمیٰ کول جا کے معافی منگ۔ او معافی منگسی، چھڈ، چھڈ دے۔ مینوں پتہ کی نے لڑی جاندے ہو؟ بابا، اس دلے نوں تیں جان کیوں دتا؟ بابا ریاض، وگ جا اک واری، وگ جا۔ تیری لاش دا وی نہ پتہ لگسی، تیری لاش دا وی تیرے گھر دیاں نوں نہ پتہ لگسی کہ میں تیرے نال کردا کی ہاں۔ اوئے اللہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ سلام ہو گیا میری بھین۔ ہاں۔ توں مینوں ایہہ دس، سنیا تے ہوسی واجہ تے تلو لڑے ہن۔ ہاں، لڑے ہن۔ لڑے ہن نا؟ ہاں۔ تے وی پتہ ہوسی کیہدے پچھے لڑے ہن۔ او میرے پچھے۔ تے تیرے پچھے کیوں لڑے ہن؟ ایہہ وجہ تے مینوں دس۔ گل سن لا میری۔ پتہ ہے واجہ بھالا کیوں لڑے ہن؟ ہاں۔ میرے گھر آئی ہوئی آہی میری پتریر۔ ہاں، او تاں تے مینوں پتہ۔ تے اوندے تے لائی اے تہمت۔ ہاں۔ تلو۔ تے او میں واجد بھالا نوں گل کیتی، میں کہ میرے سر تے تاں کوئی بھرا کوئی نہیں بیٹھا، توں آ بھرا تے توں آ مینوں انصاف لے کے دے۔ میری پتریر تے جا کے ویکھ اتھے کتنی بدنامی ہوئی پئی اے۔ بھین بنی بیٹھی ایں کہ اپنی بھین دا گھر اجاڑن تے ودی ایں۔ تینوں تے پتہ ہے واجد دی کاوڑ دا۔ ہن جیویں توں ہن گل کیتی ہے کہ بھرا ہے میرا، اک کم کر، او جیویں تلو ہے، اونج ای واجد ہے، انہاں دوواں دی آپس وچ نہیں بندی، انہاں ہتھیں پاؤن توں وی نہیں جاونا، اک دوئے دا سر لاون توں وی نہیں نے جاونا۔ مینوں ایہہ دس ہور میں کینوں آکھاں؟ میرا کیہڑا ایتھے بھرا بیٹھا؟ واجد ای ہوئے جیہڑا پورے تھیں۔ جیہو جیہا واجد، اگوں اوہو جیہا او۔ اوہدے وی دماغ وچ گل نہیں ہوندی تے نہ ایہدے دماغ وچ گل ہوندی اے۔ مڑ بھالی ہن میں کی کر سکنی ہاں؟ توں کی کر سکدی؟ چاہیدا نا۔ انصاف چاہیدا تے پر اگر تھانے جا کھاں، اوتھے جا کے گل کر، توں میرے گھر والے نوں کیوں گل کیتی اے؟ میری بھین، تھانے والے وی لیندے نیں ثبوت، تے میں ثبوت کتھوں کٹھے کریساں؟ تے ثبوت ہالا پالا ہا، تلو شیطانی کیتی، تینوں پتہ کوئی نہ اس گل دا، تے ایہو گل میں چا کرے ہاں۔ لوک جیہڑے نا اکھیں ویکھیاں سچ منیندے نے، ٹھیک ہے نا؟ لوکاں جو ویکھیا، اگر تلو جو آکھ چھڈے، انہاں لوکاں نوں کٹھیاں کر لیا بھئی تساں ہی ویکھیا نا، چھوہر تے چھوہر نوں کماند وچ۔ اوندے نال تاں اوندے بکھے پئے آ، واجد بھرا کہے بھئی جا کے سلمیٰ کولوں معافی منگ۔ ہاں۔ ٹھیک ہے نا؟ لیکن میں ایہہ گل سوچی، میں کہ بھالا پراں، میرے رنگوں، میرے دلوں تاں معافی ہو گئی ہے۔ ہلو۔ ہاں، رولا ہی ختم کر۔ ہن جے رولا جو مکیندی پئی ہے، پہلے رولا گھتیا کیوں آہی؟ پہلے رولا گھتا کے تے ہن پئی آہنی کہ رولا ختم کر۔ پتہ ہی توں گریبان تک نپے نے، اک دوئے نوں ماریا وی انہیں چنگا ڈھیر سارا۔ میری بہن، میں معافی چاہنی ہاں، میں لڑاونا نہ چاہندی، میں تاں انصاف چاہندی ہاں بھئی میری بہن نوں مل جاوے۔ بالکل ٹھیک ہے، لیکن میرا گھر ہے۔ مینوں وی تے مڑ ویکھ وچوں ہوندے ہن، میرے گھر ستھر پیا ہووے، میں کس جوگی ہاں؟ نہیں، میں نہ میں اگاں دی تے نہ پچھاں دی۔ ایہہ تے ویلے رولے ساری عمر پئے رہنے ہن۔ نہ ایہہ مکنے تے نہ چوکا چھٹنا ہے۔ مڑ اک دوئے دا سر کیوں منجاویے؟ چلو، میں واجد نال گل کریساں بھئی میرے رنگوں معافی ہے، میں تاں معافی ہے، ہن تے توں معافی دیونی ہے نا۔ ہن سر تائیں جو آ گئے ہن۔ میرا ایہہ مطلب کوئی نہیں انہاں نوں لڑواون دا مطلب، میں صرف آکھیا بھئی جا کے تلو نوں سمجھاوے۔ ناراض میں تیرے تے کوئی نہیں۔ اج میری پتریر آہی، کل کسے ہور دی دھی ہو سکدی ہے، ہیں؟ گل تے تیری صحیح ہے، میں ناراض کوئی نہیں، پر اتنی لڑائی ہو گئی ہے نا، میں اس توں ڈری ودی ہاں۔ چلو میری بہن، اللہ خیر کریسی، میں جانی ہاں۔ ٹھیک ہے۔ چنگی ہے فتنی جئی، ایڈی گل کر کے لڑائی پوا کے تے ہن پئی آہندی میرے بوہے تے نہ آؤ، معافی میں دے چھڈی ہے۔ پہلے چا دیویں آ معافی، ہتھیں پوا کے معافیاں پئی دیندی ہے۔ جی ابا، ٹکر حرام ہو گیا، حرام ہو گیا ٹکر۔ ہاں، کی گل ہے، اج اڈاری تے سدایا جنا گا، ڈیرے تے آ، خیر آ؟ اگے گھر بند سے تاں اج اتھے سدا لئی۔ کوکو، خیر ہے وی تے خیر نہیں۔ ایہہ گریبان تے کی ہویا، تاں لال ہوئے ہیں۔ سیانے آہندے ہوندے نو، جدوں بھوئیں دیاں مکھیاں منہ تے بہن لگ جاون نا، ادوں قیامت دیاں نشانیاں ہوندیاں۔ گل سمجھا کے کر نا۔ تینوں اس توں سدایا بھئی گھر میری آ گئی ہے بہن اسلام آبادوں۔ اچھا۔ تے اوہدے نال ہن کئی چھوہریں، تے او ہن پردے دار۔ توں تاں بھرا ہے، تیتھوں اگے وی کدی نہیں فرق کیتا۔ نہیں، نہیں، کوئی نہیں۔ بھئی چلو اساں گلاں کرنیاں ہوندیاں نے اک دوئے نال، ایتھے کر لئیاں۔ تے دوآ کوکو، اے دسو، یاد ہے اک واری تیری لڑائی ہوئی آ سالیاں نال؟ ہوئی آ۔ ہوئی آ؟ ہوئی آ۔ کوئی میں فرق گھتیا؟ پاسے نال کھلوتا رہیا۔ حالانکہ مینوں سارے آکھیا انہاں دا بلادری دا معاملہ ہے۔ ہاں۔ تے توں بھیڑا کیتا۔ تے توں آکھیا جتھے مینوں میں آکھیا جتھے کوکو ہی اتھے کاہ شے نہیں۔ جے حال بھوگی؟ بھوگی۔ ہیں؟ بھوگی۔ باہیں بنھیاں؟ بنھیاں۔ کیہدے پچھے؟ میرے پچھے۔ تے جے میرے اج کوئی بے غیرت ایتھے آ کے میرا گریبان پھڑ کے جاوے، ہاں، یا میرے نال کوئی بدتمیزی کرے تے برداشت ہوسی؟ توں حکم تاں کر یار، خیر ہو گئی۔ میں تیرے سلمو نہیں، سلمو۔ ہاں۔ ایہدی تے واجد دی سیٹنگ آ، مینوں کوئی نہ پتا۔ او جیہڑے چھوہر دا نک وڈھیا، او سلمو دی پتریر آ اگوں۔ سکی۔ سلمہ ہن بدمعاش بنا کے تے واجد نوں گھلیا میرے ہل۔ اچھا۔ بڑی توں توں میں میں اتھی بکھی پیا۔ اچھا۔ ہاں، اس مینوں لائیاں، میں اونوں لائیاں۔ کیوں نہیں فون کیتا؟ اوئے فون کراں، او خنزیر میرا گریبان چھڈیا تاں اس تاں مینوں ٹنگ لیا۔ ہاں، او ایویں دا پیا رتا لال سن ہویا کھلوتا۔ اس تاں گل اچ گادیا وا گھت لیا رسا جیا۔ او تاں انج مینوں لیندا پیا جیویں انہاں تے میں گھر دا جرمی ہاں۔ آنے میرے اڈیک ہے۔ ہن او گیا کیہڑے لمے؟ توں گیا انج ہے، کوکو یاری تاں ہے۔ اس ویلے بابا ریاض آ گیا تے او بچ کے نکل گیا۔ ہن انج ہے بھئی میں چاہنا بھئی یا اوہدی اکھ کھلے تے میرے پیراں تے ہووے، تے یا اوہدے جسم دے وچوں ہک ہک قطرہ جیہڑا خون دا ہے نا، او نچڑدا پیا۔ یار، میں تیری یاری دی قسم، توں مینوں دس ہے کیہڑے لمے؟ میں اس وقت دی نہ کچھ کھادی ہے، نہ کچھ پیتی ہے۔ ایں مینوں اگاں بلیاں کھڑیاں۔ اوندی اتنی جرات ہوئی ہے، بے توڑ آ کے تیرے بکھی پیا ہے۔ ہن توں کوئی اوہدی کمزوری پھدے نا، اس تے اکھ رکھ۔ بھئی کسے طریقے میری جبوڑ وچ آ جا۔ یعنی کہ لڑاں نہیں۔ ہیں؟ لڑاں نہیں۔ اینوں ہن عقل دی مار دے وی۔ چلو کوئی چال میں چلدا۔ جس ویلے میری گرفت چ آندا ہے نا، تینوں میں کال کرنی ہے۔ ایہدی سوانی چال ہے راتی۔ نہیں، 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 نہیں۔ اے نہیں بے غیرتاں والا تاں کم کرنا۔ آخر چار دیہاڑے دل میرا ہا۔ ہک واری نا ایں پھرڑاندی نوں میں چا کے نا، انہاں موڈھیاں تے سٹیندا۔ اساں او کم کرنا ہے بھائی جانو، کہ جیندے نال سپ وی مر جاوے تے لاٹھی بچ جاوے۔ تیری خیر، ایہدا مطلب ہے بھئی سمرو نوں ہتھ لاون دا کوئی فائدہ نہیں۔ بڑے غور دی گل دسی ہے۔ بڑیا میں ایہہ تاں سپ ساڈے ہتھیں ہے۔ ہیں؟ سلمہ بدنام ہو جاسی تے ساڈا ہاں، سانوں کی لوڑ ہے دشمنیاں پا کے تے جیلاں بھوگن دی؟ اگے 3 سال بھوگی، ہٹ کے مڑ دی سوانی چال۔ لے واجد، ہن برڑالا جیہڑا برڑانا ہے، ہن توں انجے سمجھ بھئی ساڈے گریبان دے وچ تیرا ہتھ ہے تے تیرے گریبان دے وچ ساڈا ہتھ ہے۔ ساڈا ہتھ ہے۔ پچھے رہ گئی سمرو۔ ککو، میں تاں نا اک واری چاوݨ دے یار۔ بے دانتے والا کم مڑ وی نہیں کرنا۔ اساں اوندے ہتھ ہک واری سمرو نوں دل ہا وی چا کے تے گھوڑے تے سٹ کے نا میں جنگل وچ لے جاندوں۔ ایہ دس، تینوں سمرن نال کی کاوڑ اے؟ ہائے، اک دن پھیری والا آیا تے ایہ ونگاں ویہندی ودی آ۔ تے میں لنگھیم تے میں آکھیا، جناب، 80 لے دیویے؟ تے مینوں پئی آکھے، اپنی بھین واسطے لے جا، اپنی فلانی واسطے لے جا۔ میرا دل آ، کاوڑ وی نکل جاندی آ۔ او میری گل سن، بے دانتے اسی اگے سدینے آں۔ ہاں۔ ہن بے دانتے والا کم تاں کریے نا۔ چل آ۔ مڑ ہک گل یاد رکھیں ککو، او روندی رہوے، کرلاندی رہوے، مڑ معافی والا کم نوں ہونا۔ مڑ کیا معافی والا کم ہونا؟ اوئے اوئے۔ سمران۔ ہاں جی۔ کیا حال ہے سمران؟ میں ٹھیک ہاں، توں سنا۔ واجد بھرا ودا ہے؟ خیر تے ہے واجد نال تینوں؟ ہاں، خیر ہے بس۔ نہیں، توں دس مینوں کی مسئلہ ہے؟ میں نا واجد نوں آکھنا چاہنی ہاں کہ بھاؤ ہن رولا مکا چھڈو۔ کدے گیا ہے؟ کیوں رولا واجد کیوں؟ بھرا۔ کی گل ہے؟ ہور آویں نا۔ کی بنے؟ آئے ویکھ میرا بھرا، اس رولے نوں جتھے ہے نا، اونوں ختم کر چھڈو۔ تے او تیرے کول معافی آ کے منگسی، انہاں نوں پتہ لگ جاسی بھئی ساڈی دھی دا کوئی نہ قصور۔ مینوں معافی دی لوڑ نہیں ہے، مینوں اپنی عزت بہوں پیاری ہے۔ تے ہن کی بنیا؟ او ہن مینوں تیرے نال بدنام کیتی کھلا ہے۔ اوئے آن اوئے۔ ایہ نیچ دشمن جیہڑا ہوندا ہے نا۔ تے ہن توں کی کرنا؟ رک جا۔ نہیں، میں جیہڑا میں آکھیا نہیں، میری گل سن۔ نہیں، توں کجھ وی نہیں کرنا۔ ایڈا بے غیرت ہو گیا۔ او بے غیرت، اسی بے غیرت نہیں بن سکدے۔ میں ایہدی زبان ہی بند۔ نہیں واجد، توں کوئی نہیں کدائیں نہیں جانا، چھڈ دے اس نوں۔ چھڈ دے توں، نہیں رہن دے۔ ایہ کیہڑی بے وقوفی ہے جیہڑی اچھا، چھڈ دے توں۔ نہیں۔ اے میں نپا۔ میری گل۔ اس کو نپ۔ معافی تو اس منگنی ہی منگنی۔ نہیں، منگ لیسی معافی۔ معافی اس منگنی ہی منگنی۔ واجد، نہیں، ایہ گل ہی کوئی۔ نہ، نہ، نہ۔ اگر توں جاسیں تے میں تیرے ساڈی تھیں دی عزت دا سوال ہے۔ اس کیوں بدنام کیتا؟ واجد، میری گل تاں سن۔ توں رہن دے۔ تینوں نہیں پتا کہ او کی کجھ کر سکدا۔ بندے ہووے نا، پٹھے بندے ہووے نا، گندی نیچر they ہووے نا، انہاں کان ایہو جیہاں چیزاں ہوندیاں، تاں ہی او ٹھیک ہوندے۔ کھڑو مینوں واجد، کیوں لڑدا پیا ہیں؟ واجد بھرا، ہن کوئی رولا نہ پاویں۔ اوئے ابا۔ جا سمران پتر، توں وی جاویں نا۔ اس آکھیا اگلی دا معافی آ کے منگساں تے ہٹ کے اس جا کے ایہ میرے نال اینوں بدنام کر رکھیا غریب نوں۔ او اگلی دی جیہڑا بدنامی تے بدنامی رہ گئی، تے ہن اینوں وی آن بدنام کیتا ہی نے۔ ابا، میرا نا دماغ خراب ہویا ہویا۔ لڑائی دے ہور وی بڑے طریقے نے، میں تینوں سمجھائیساں۔ سیانے آہندے نے بھئی لٹھ وی بچ جاوے تے سپ وی مر جاوے۔ تینوں میں سمجھاونا، اور کن کر میرے نے۔ ہلا۔ ابا، دشمن کمینہ ہووے تے آپ وی کمینہ بن جانا چاہیے۔ جیہڑی گل تینوں میں سمجھائی ہے نا، ایہ ایتھے دماغ وچ رکھ لے۔ آ نپ موٹر سائیکل۔ اس پتہ نہیں کتنا کلیا پڑھنا ہے۔ نہ۔ گل تاں سن۔ تے جیہڑا کم میں کرساں نا، چیر کے رکھ دیساں۔ اللہ بھائی دتے ای ککو، اج مینوں رات ہے۔ کم اک ہویا۔ میرا کوئی لگدا 4-5 سال نا، میں اوہدے مگر رہیا۔ اج اس ٹائم دتا ہے۔ تے میں ایتھے بہہ کے، ایتھے نا گھنٹہ اک کھلووݨی تے جتی لاہ دیساں سیالے دی۔ پائی نہیں میں ودا۔ ہائے، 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 ایدوں ویکھے نا، ہن جتی تاں او وی ہے تے جتی آہ وی ہے، ایہدے نال دی لاہ دے۔ 1000 اتے بھر لیساں، ہور دس۔ جلدی کرنی۔ گھنٹہ لاوݨی، گھنٹہ بس۔ ٹھیک ہے؟ ایدوں توں ویکھی رکھنا، اودوں میں کنڈا مار لیساں، ٹھیک ہے؟ ایدوں رو۔ ٹھیک ہے، میں کھلوتا۔ ہن تاں توں وڑ تھلے آیا ہے، توں میرے بیلی دی گلمین لپی آ نا۔ ہیلو، ہیلو، ہاں تلو کدے؟ اورے جلدی جلدی پشاوڑے آ۔ بڑیا جلدی آ، تینوں اگاں آ کے دسن۔ جلدی آ۔ آ جاندا نا ہن تک ٹھا ٹھا۔ خیر تاں ہے، کوئی لڑیا؟ پنچھی ہتھ چ آ گئی۔ واجد نہیں؟ ہاں۔ اس ایتھے مینوں کھلاریا ہے، ہاں۔ دلہ بنا کے۔ اچھا۔ اونوں ایہ نہ پتا بھئی ایہ دلہ تے نہیں بندا پیا، تے یار دا یارانہ نبھیندا پیا۔ اچھا۔ مینوں ایتھے کھلار گئے بھئی میری اک دوست آئی ہوئی ہے۔ اچھا۔ اندر ہے اس پچھے برانڈے وچ۔ اچھا۔ اس آکھیا ایتھے گھنٹہ انتظار کرنا ہے۔ اچھا۔ کوئی ایرا گیرا بندہ آوے نا، ہاں۔ تو مینوں دسنا۔ اج ککو کلیا ٹھار دتے۔ ہیں؟ اج کلیا ٹھار دتے، اج اس دا نا ہن میری گل دا بدلہ لیساں سوانی اوہدی، توں بچا گیا ہیں سمرو۔ دل تاں میرا آ شمرو نوں اک واری میں چا لئی۔ میری گل سن۔ سمانی نوں نا، میں لبھ کے بناواں۔ اچھا، کر، فون کر، جلدی کر، فون کر۔ کٹ چھڑیا۔ کٹ موبائل۔ عبداللہ نوں فون کر۔ آکھ جلدی پہنچو۔ آکھے مینوں کر۔ ہیلو، عبداللہ کدے؟ گل سن، توں فون کر۔ میں اگاں بھج کے جلدا۔ اور جلدی آ۔ اور ہنے گل سن، واجد نوں نہیں چھڈنا۔ میں نا کہ توں چل۔ ہاں۔ عبداللہ جلدی آون دی کر۔ تے او عاقب تے ثاقب نوں لئی آویں، جلدی آ۔ ہاں، ایدے پچھاوڑے آونے یا توں نمبراں دا کماد نہیں، اوندی گوٹھ تے آؤ۔ کی گل ہے؟ خیر تے ہی؟ کی گل؟ ککو جلدی آ۔ اج تینوں نا، اج تینوں بچاونا کسے نوں۔ اے تینوں میں گل دس چھڈاں۔ اج میری کاوڑ پوری ہونی ہے۔ تے اس نے میرے گریبان نوں ہتھ گھتیا نا، اج او پٹا میں تیرے نال ہی گھتنا۔ اج او پٹا میں تیرے نال ہی گھتنا۔ چھڈ توں۔ کوئی نہ پتہ پیا ہوندا بیلی ہے۔ چھڈ۔ بے غیرتا، توں اتھے آندی عزتاں اساں کیا اتھے بدنام کرے نا تے اجاڑدا ہے۔ کیتا فون ساریاں؟ میں کر چھڈیا۔ اج سارا ملک ایتھے ہوسی۔ اندر جا۔ اوئے۔ تینوں میں آکھیا۔ ٹلو۔ اک توں عزتاں بندے بندے۔ اے میری بھین ہے۔